نو آندا ہے اسا مولویاں نو نہیں آندا اعلی حضرت دے نوکراں نو چوکھا آندا ہے میرا بچہ او میرا پتری تسی الف انار پہ بکری پہ پنکھا تے ٹوپی سے سمر پڑھ دے ہو ساڑھے اعلی حضرت دن انج نہ پڑھو الف نال امیر المومنین علی بے نال باب العلوم علی پے نال پیکر شجاعت علی تے نال تابع رسول علی سے نال ثابت قدم علی جیم نال جذبہ جہاد دا منبع علی ہے نال حفظ المومنین علی خے نال خلیفۃ الرسول علی دال نال دعوت حق دے من والا علی زال نال ذاکر رب علی رے نال رحمت العالمین دا ویر علی زینال زینب دا بابا علی شینال ساکی کوثر علی شینال اللہ دا شیر علی سوادرال صاحب کمال علی زوادرال جنت زمانت دیمن والا علی توینال طاہر اتھر علی زوینال ظلم مٹامن والا علی اینال عظمت دا والی علی غینال غیرت اسلام علی ہوبے سنی تے بولے نا فینال فاطمہ دا شوہر علی حق نعرہ جی فینال فاطمہ دا شوہر علی مہربانی سرکار فینال فاطمہ دا شوہر علی کافنال اے میں جیب وچ رکھاں گا جی اے دے نال اے دا کوئی پتہ نہیں ہڑپے دا متن ٹور پلا دا بھر دے وے فینال فاطمہ دا شوہر علی کافنال کعبے دا گوہر علی چھوٹے کافنال کونو ما صادقین علی لام نال لے کے مثال علی میم نال مظہر العجائب علی عین نال خود عظمت والا علی غین نال غیرت میں اسلام علی فینال فاتح خیبر علی لام نال لے کے مثال علی ہے نال ہدایت یافتہ علی اور بولو نہ بولو اور یہ نال شیر یزدان علی علی حق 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 نعرہ حیدری اللہ فرمائندہ ہے الذین ینفقون فی السراء والضراء ساڈی راہ وچ اوکھے سوکھے ہوویں نا او خرچ کر دین سر تسا بڑا چنگا سن رہے ہو اور میں تانوں کیا دساواں میرا امام حسن کون ہے حضرت تہاڈا نام ہے بھول گیا تہاڈا نام قاری شرافت بڑا پیارا ہے قاری ایتھے باندائی شریف ہے علامہ شرافت بیٹھا ہے جی ٹھیک ہے نا جی شرافت علی اے حسینی لال ساؤنڈ والا ریکارڈنگ بھی کردا ہے بچہ بھی ریکارڈنگ بھی کردا ہے تساں حلال امام دے پترو سافٹ ویئر ذرا کھولو